بسم الله الرحمن الرحيم. حضرت سیدنا امام بیہقی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے دلائل النبوۃ دے اندر اپنی سند دے نال حضرت ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا کولوں روایت کیتا، اوہ فرماندیاں نے، كان رسول الله صلى الله عليه وسلم يرى في الظلماء كما يرى في الضوء، یعنی نبی امی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بے مثال نگاہ مبارک، کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی نگاہ مبارک دا کی کمال سی، آپ کس طرح دیکھدے سی۔ حضرت ام المؤمنین فرماندیاں نے، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تاریکی دے اندر وی اس طرح دیکھدے سی جس طرح روشنی دے اندر دیکھدے سی۔ عام انسان نوں روشنی چ تے نظر آ جاندا ہے، لیکن تاریکی وچ نظر نہیں آوندا۔ لیکن نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس طرح روشنی وچ دیکھدے سی، اسے طرح تاریکی وچ وی دیکھ لیندے سی۔ اس حدیث پاک توں معلوم ہویا کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیگر اعضاء اور حواس مبارکہ دی طرح آپ دی بصارت، یعنی اکھاں دے ویکھن دی طاقت وی بے مثال ہے۔ بے مثال کیوں نہ ہووے، خود پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سیدنا موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام دے اکھاں دے دیکھن دی طاقت بیان فرمائی۔ حضرت ابو ہریرہ کولوں روایت ہے، کتاب الشفاء دے اندر امام قاضی عیاض مالکی رحمۃ اللہ علیہ نے لکھیا وے کہ حضرت موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام اندھیری رات ہووے، کالی شاہ، کالے رنگ دا ہی پتھر ہووے، اس کالے رنگ دے پتھر تے ہی کالے رنگ دی چیونٹی چلدی ہووے تے 30 میل دور اوہ پتھر پیا ہووے، تے حضرت موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام اس پتھر تے چلدی چیونٹی دے بارے وی اطلاع دے دیندے سی کہ اوہ پتھر ہے، اس دے اوپر چیونٹی چلدی ہے پئی۔ یعنی آپ دی نگاہ مبارک دا اتنا کمال سی۔ تے حضرت امام قاضی عیاض مالکی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ اے انسان غور کر، حضرت سیدنا موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام نے اللہ تبارک و تعالیٰ دی ذات دا دیدار نہیں کیتا سی، طلب کیتا سی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، اے پیارے موسیٰ، توں پہاڑ طور ہے جیہڑا، اس دی طرف نگاہ کر، میں اپنی تجلی اس تے کراں گا۔ فلما تجلی ربہ للجبل، کہ جس وقت اللہ تبارک و تعالیٰ نے طور پہاڑ دی طرف تجلی کیتی، حضرت سیدنا موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام اس طور پہاڑ ول ویکھ رہے نے جیہدے تے تجلی ہوئی ہے، اور اللہ تبارک و تعالیٰ دی محبت دے ذوق شوق دے اندر جلویاں چ گم ہو کے حضرت سیدنا موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام بظاہر ہوش اچ نہیں رہے۔ تے حضرت قاضی عیاض مالکی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ دیکھو، حضرت موسیٰ علیٰ نبینا وعلیہ الصلوٰۃ والسلام نے صرف تجلی ویکھی ہے رب دی ذات دی۔ تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تے معراج دی رات عین ذات دا دیدار کیتا، یعنی اللہ تبارک و تعالیٰ دی ذات دا دیدار کیتا ہے۔ جن نے تجلی ویکھی، اوہدی نگاہ دا کمال ہے کہ کالی رات ہووے، کالا پتھر ہووے، اوہدے تے کالی چیونٹی چلدی ہووے پئی، اس نوں 30 میل، 30 میل تقریباً 50 کلومیٹر بندا ہے، کلومیٹراں چ لے کے آویے تے آپ اتنا دور دیکھ لیندے سی۔ تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تے معراج دی رات رب دی ذات دا دیدار کیتا ہے۔ تے آپ دی نگاہ دا کتنا کمال ہوئے گا کہ حضرت سیدہ عائشہ فرماندیاں نیں، جس طرح آپ روشنی وچ دیکھدے سی، اسے طرح تاریکی وچ وی دیکھ لیندے سی۔ اور اس توں بعد نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے خود صحابہ کرام علیہم الرضوان نوں ارشاد فرمایا سی، اس نوں امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے نقل فرمایا، اے میرے صحابہ، کیا تسی سمجھدے ہو کہ میں صرف سامنیوں ویکھنا؟ اللہ تبارک و تعالیٰ دی قسم ہے، میرے تے تہاڈا رکوع وی پوشیدہ نہیں تے تہاڈا خشوع و خضوع وی پوشیدہ نہیں۔ صحابہ نماز پچھے پڑھ رہے نیں نبی کریم علیہ السلام دے، یعنی مقتدی نیں، نبی کریم علیہ السلام مقتدا، امام، پیشوا نیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے صحابہ، جسے تسی رکوع چ جاندے ہو، جیہڑی حالت تہاڈی رکوع چ ہوندی ہے، اوہ وی میرے تے پوشیدہ نہیں۔ رکوع تے رکوع رہ گیا، خشوع و خضوع دل دی کیفیت دا ناں ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، میرے صحابہ، خشوع و خضوع جیہڑا تہاڈا، اوہ وی میرے تے پوشیدہ نہیں۔ یقیناً میں تہانوں پس پشت وی ویکھنا، میں صرف اگوں نہیں ویکھ رہیا ہوندا۔ جس طرح عام انسان اسی ہن اگوں ویکھ رہیا، نہ سانوں سائیڈ دا پتہ ہے تے نہ اس سائیڈ دا تے نہ پچھلی سائیڈ دا پتہ ہے۔ لیکن نبی کریم علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ، میں جس طرح اگوں دیکھنا، اسے طرح پچھوں وی دیکھ لینا واں۔ اسے چیز نوں شاعر نے بیان کیتا ہے، شش جہت سمت مقابل، شب و روز ایک ہی حال۔ چھ جہتاں رب نے بنائیاں نیں، اگے پچھے، سجے کھبے، اتے تھلے، چھ جہتاں نیں۔ کہ یا رسول اللہ، تہاڈی شان ایہہ وے کہ تسی چھیاں جہتاں چ دن رات اکو حالت وچ رہندے ہو۔ دھوم و نجم میں ہے آپ کی بینائی کی۔ سورہ نجم ہے نا، اللہ تبارک و تعالیٰ نے اتاری۔ تے شاعر کہندا، والنجم اذا ہویٰ، ایہہ جیہڑی سورت ہے، اس دے اندر تہاڈی اکھاں دے ویکھن دی طاقت معلوم ہوندی ہے۔ یعنی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نوں اپنے جیہا نہیں سمجھنا چاہیدا۔ مسئلہ اصل وچ ایہہ وے۔ کجھ لوگ کہندے نیں جی انہاں دے وی دو ہتھ، ساڈے وی دو ہتھ، انہاں دے وی دو پیر، ساڈے وی دو پیر ہے۔ اوہ وی کھاندے نیں، اسی وی کھانے، اوہ وی بازاراں چ جاندے نیں، اسی وی بازاراں چ جاندے ہاں۔ نعوذ باللہ من ذالک، اسی اکو جیہے ہاں۔ حضرت مولانا روم رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے اک شعر وچ اس نوں بیان کیتا، مثنوی شریف وچ۔ آپ فرماندے نیں، کار پاکاں را قیاس از خود مگیر، گرچہ باشد در نوشتن شیر و شیر۔ آپ فرماندے نیں، نیک لوکاں نوں اپنے جیہا گمان نہ کر۔ ایہہ جیہڑے پاکانِ امت نیں، یا پاکانِ امت توں مراد صحابہ کرام اور اہل بیت اطہار یا دیگر اولیاء کاملین، اللہ دے مقربین، ایہہ لوگ جیہڑے نیں، انہاں نوں اپنے جیہا گمان نہ کر۔ تے فیر جس ذات دا انہاں کلمہ پڑھیا وے تے انہاں نوں مقام حاصل ہویا، انہاں نوں تے کدی وی اپنے جیہا گمان نہیں کرنا۔ آپ فرماندے نیں، اگرچہ لکھن وچ لفظ شیر اور لفظ شیر دوویں اکو جیہے نیں، کہ نقطے وی برابر نیں، صرف زیر زبر دا فرق ہے، شیر تے شیر۔ آپ فرماندے نیں، شیر دا کم کی ہے؟ چیر پھاڑ کے رکھ دینا۔ شیر کہندے نیں دودھ نوں، اور شیر ایہدا کم کی ہے؟ جسم نوں طاقت دینا۔ دودھ بندے نوں طاقت دیندا ہے، لیکن شیر بندے نوں چیر پھاڑ کے رکھ دیندا ہے۔ آپ فرماندے نیں کہ اے انسان، غور کر کہ دوویں لفظ لکھن وچ، ویکھن وچ اکو جیہے نیں، لیکن انہاں دے مقاصد مختلف نیں۔ تے نبیاں دا مقام اور مرتبہ ہور اے تے عام انساناں دا مقام اور مرتبہ ہور اے۔ آپ فرماندے نیں، جے تینوں ایہہ وی نہیں نا سمجھ آئی، تے دو قسم دے کھوہ نیں، اک کھوہ وچ مٹھا پانی ہے تے اک وچ کھاری پانی ہے۔ آپ فرماندے، ویکھن وچ تے دوویں پانی اکو جیہے لگے نیں، لیکن ذائقے چ مختلف نیں۔ اس واسطے ہمیشہ ہر چیز نوں اکو جیہا نہیں گمان کر لئی دا۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا تے نورانی چہرہ، اس دے بارے حضرت امام ابن عساکر رحمۃ اللہ تعالیٰ علیہ نے، دیگر بزرگاں وی لکھیا وے کہ حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نیں کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اک دفعہ اپنے حجرہ مبارک وچ تشریف فرما نیں سی تے میں کوئی سلائی کر رہی سی۔ سلائی کردیاں میری سوئی گر گئی، نال ہی چراغ بجھ گیا۔ فرماندیاں نیں، اتنی دیر نوں نبی کریم علیہ السلام حجرہ مبارک وچ تشریف لے آئے تے آپ دے چہرے دی شعاع نال، چہرے دی روشنی نال اوہ جیہڑی میری گمشدہ سوئی سی، مینوں اوہ مل گئی سی۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام تے استقامت عطا فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔